منن والا تمام اہل بیت نو منن والا نبی پاک دے نال جڑ جان والی ایک ایک ہستی دا احترام کرن والا گل مکاواں میں اے گلے بیت دا نوکر میں اے گلے بیت دا نوکر میں اے گلے بیت دا نوکر میں نوکر غاص غابادا میں اے گلے بیت دا نوکر میں نوکر سے خوابادا وہ جنتی لوگ نے سارے عقیدہ غر مسلمان دا میں اگلے بیت دا نوکر میں اگلے بیت دا نوکر میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی ساڈے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی کراں میں نوکری ساری عمر اس آشیانے دی علی گسنین تے زغرا علی گسنین تے زغرا علی گسنین تے زغرا اے ورثہ اہل ایمان دا او جنتی لوگ نے سارے عقیدہ غر مسلمان دا نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ شان صحابہ شان صحابہ شان اہل بیت مولانا قاری احمد حسین صاحب ایک باری سارے پڑھ کے وکھا دیو میں اگلے بیت دا نوکر میں نوکر خان سے خوابادا اور تڑپ جانا صحابہ سب پیارے ساڈی اکھیاں دے ہن تارے صحابہ سب پیارے ساڈی اکھیاں دے ہن تارے انہاں اولاد تے تن من اسلام تو وارے انہاں دے پیراں دی مٹی توجہ کرنا جی اس جملے تے نہ بولیا فیصلہ بات تک دل دے اندر ارمان لے کے جاواں گا انہاں دے پیراں دی مٹی انہاں دے پیراں دی مٹی انہاں دے پیراں دی مٹی سرما میری اکھیاں دا انہاں دے پیراں دی مٹی سرما میری اکھیاں دا وہ جنتی لوگ نے سارے عقیدہ غر مسلمان دا میں اگلے بیت دا نوکر میں اگلے